چیک کرو کہ یار پکا نہیں میرا تے دل کرن دا میں لاہ لاں ہنے ای تے کھا لاں جناب ایہناں نوں لاہ کے۔ ایہہ ہے ہے، لاہ کھا نہ لئیے ایہناں نوں۔ نہیں جی، ایہہ پیلا ہوئے گا نا تے فیر انشاءاللہ تہانوں دعوت دیواں گے، فیر تہانوں کہواں گے۔ کہ کنی کو دیر تک پک جانا جی؟ ایہہ جی جے تے ایہدے نال کریے زیادتی تے فیر ایہہ الرحمن الرحیم، اللہم صل علی محمد وعلی آل محمد۔ السلام علیکم جی، دوستاں نوں، سجناں نوں، ساتھیاں نوں، ساڈے چاہن والیاں نوں، ویکھن والیاں نوں۔ تے امید کرنے آں کہ سارے خیر و عافیت نال ہووو گے۔ اسیں وی اللہ دے کرم و فضل دے نال، تہاڈیاں دعاواں نال الحمدللہ اج دے نویں ولاگ دے وچ تہاڈی خدمت چ حاضر آں۔ دوستو، اج دا ولاگ کرنے آں سٹارٹ۔ تے جس طرح کہ تسیں ویکھن ڈئے او کہ امتیاز بھائی دے جناب کچن گارڈن چ اسیں کھلوتے دے آں تے کنے خوبصورت جناب اوہناں نے پودے لائے دے نیں دیوار دے اتے، جناب کچن گارڈننگ نوں سجایا دا۔ تے ماشاءاللہ اسیں وی آئے آں اج وزٹ کرن تے نال تہاڈے نال کرنے آں شیئر۔ تے انشاءاللہ مزہ آئے گا اج دے ولاگ دے وچ بہت زیادہ، نالے تہانوں گلاں سکھن نوں ملن گیاں۔ تے نالے ایہناں دے کچن گارڈن دے وچ نا بہت ہی جناب خوبصورت پودے نیں پھل نال بھرے دے، اوہ وی تہانوں وکھانے نیں۔ تے سب توں پہلاں اک ریکویسٹ ہے کہ جیہڑے دوست ساڈے چینل تے نویں نیں، اوہ جلدی جلدی چینل نوں کر لو سبسکرائب، لائک کر لو، شیئر کر لو دوستاں نال، سجناں نال، ساتھیاں نال تے بیل آئیکن دے بٹن نوں دبا لو، کیونکہ جدوں وی ویڈیو چینل تے آئے تہانوں اوہدا نوٹیفکیشن آئے۔ تہاڈے تعاون دی، سپورٹ دی بہت ضرورت ہے۔ ویڈیو مکمل ویکھیا کرو، ساڈی ڈیلی اپلوڈ ہوندی ہے۔ ٹھیک ہے دوستو، آؤ فیر امتیاز بھائی نال کرانے آں تہاڈی ملاقات، مزید اوہ وزٹ کراندے نیں اپنے کچن گارڈن دا سانوں انشاءاللہ۔ آ جاؤ فیر۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ہور امتیاز بھائی، کی حال؟ الحمدللہ۔ صحت ٹھیک ہے؟ اللہ دا احسان، الحمدللہ۔ تسیں کم شم دی سناؤ۔ سوہنے رب دا فضل ہے جی۔ اچھا جی۔ الحمدللہ۔ تے اج ساڈے ویوراں نوں نا اپنا کچن گارڈن وکھانا تسیں، تے جیہڑے پھل نال لدے دے پودے نیں اوہ وی وکھانے نیں، ٹھیک ہے جی۔ تے کجھ گلاں ایسیاں وی دسنیاں نیں کہ اوہناں نوں فائدہ ہوئے، اوہناں the knowledge چ ہوئے اضافہ، ٹھیک ہے جی۔ جی، پہلی گل تے ایہہ ہے کہ ایہہ ویکھو ہاں جی، ایہہ پہلاں تے میرا نکو کھلیا، اوہنے کھل کے ایہدے پتے شتے چھڑے نیں کھا، ٹھیک ہے جی۔ نکو کیہنوں کہندے او؟ نکو اسیں جناب، اوہ جیہڑا نہیں ساڈا، اوہنوں اسیں لاڈ نال نکو آہنے آں، میری گڑیا۔ اچھا، اچھا، اچھا۔ اذاناں ہو رہیاں نیں، ذرا تھوڑا جیہا سٹے کر لینے آں انشاءاللہ۔ جی، اذان گئی آ ہو، تے باقی ایہناں دی گل سننے آں۔ آ جی، تسیں سنانی ہے گل تے اسیں تے آئے دے آں اج تہاڈیاں گلاں سنن۔ بڑی مہربانی، بڑی نوازش۔ تے ایہہ تسیں ایہدی گل کرن ڈئے او جناب بینگن دی۔ ایہہ بینگن جی، تے اوہ گل نکو دی ہوئی سی۔ ہاں۔ تے اوہنوں پنجابی لوک کٹا کہندے نیں تے اردو دے لوک مجھ دا بچہ کہندے نیں، تے اوہ آں لاڈ نال رکھیا تے میرے بچے اوہناں دا ناں نکو رکھیا تے ایہہ اوہناں نے نا کھا چھڑیا۔ تے آہ ویکھو نا، پتے سارے کھا پتے اوہ کھا رہے نیں ایہنے۔ تے ایہہ ویکھ لو، بینگن لگے دے نیں ماشاءاللہ سوہنے، ہیں۔ ہاں جی، ایہہ تھلے دو دو۔ لُڑی شُڑی تے کوئی نہیں لگی دی ایہناں؟ نہیں جی، لُڑی کاہدے نال لگنی ہے؟ اچھا جی۔ کوئی لُڑی نہیں جی۔ سپرے سپرو کردے او ایہناں نوں؟ سپرے جی ایہناں نوں کری دی ہے سوہنجنے دی، مورنگے دی۔ اچھا جی، آپ ہی یعنی کہ خود آپ ہی بنائی دی ہے، یعنی کہ لوک تے ہن کہندے نیں کہ زہریلی نہیں کرنی، تے زہریلی کیوں کرنی؟ اسیں قدرتی سپرے بنا کے کر لئی دی ہے۔ بڑی گل ہے۔ دریک بکین نوں وی رگڑ کے سپرے کر لئی دی ہے۔ بڑی گل ہے۔ ایہہ اگے پٹاٹو؟ ہاں جی، آلو لائے۔ تیار نہیں ہویا اجے؟ نہیں جی، اسیں آہنے آں کہ ذرا کہ نا، مینوں اک بندے نے دسیا۔ ایدھر نہیں لائے پودے؟ لائے سن، ایہہ میرے جل گئے ہن پودے، یعنی کہ پانی زیادہ پے گیا بچیاں کولوں تے اوہ گل گئے وچ ای۔ اچھا، اچھا۔ تے مینوں اک دوست نے کہیا کہ جدوں ایہدے پتیاں نوں جھلساؤ شروع ہو جائے نا اتوں، یعنی کہ جلنے شروع، گروتھ رک جائے، ہاں، ہاں، ہاں۔ اودوں فیر ایہہ آلو دی نشونما رک جاندی ہے۔ یعنی کہ فیر پورا پک گیا۔ پک گیا تے ہلے رہن پٹ لینا۔ ہاں جی، فیر ہلے رہن دینے آں، تاں واسطے نہیں کرنا۔ صحیح ہو گیا، صحیح ہو گیا۔ تے اگے کی لایا دا جی؟ اگے جی اسیں لائی سی سویٹ پوٹیٹو، جیہنوں شکرقندی کہندے نیں، اوہ اسیں پٹ لئی ہے جی۔ بڑی گل صحیح ہوئی۔ ماشاءاللہ جی، گھر والیاں نے کھادی ہے، خوش باش رہے نیں۔ اچھا۔ ہاں جی، ایہہ ساڈے نیں جناب بیل لگی۔ جیہڑی بیل ہے، ایہدا کی ناں، پھل نہیں لگا ایہنوں؟ جی، ایہنوں پھل لگا سی کل پرسوں ساڈے کول مہمان آئے ہن جناب، اسیں ایہہ کدو شریف نال اتاریا، وچ مرغی پائی ہے تے اوہناں دی اسیں ضیافت وی کیتی ہے، الحمدللہ۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ اگے آ جاؤ، اگے کی لایا دا تسیں؟ ایہہ ویکھو جی، میں مرچاں لائیاں۔ بڑی گل ہے۔ ایہہ مرچاں پکیاں نیں ساڈیاں۔ پھل ویکھو کنا لگا دا یار۔ پھل وی ماشاءاللہ الحمدللہ بڑا پیارا۔ پرپل کلر دیاں، پہلے پرپل لگدیاں نیں جی؟ ہاں جی۔ پہلاں پرپل کلر ہوندا ہے تے بعد چ فیر پک کے ایہہ لال ہو جاندیاں۔ ریڈ ہو جاندا۔ ریڈ ہو جاندیاں نیں۔ بڑی گل۔ تے آہ جناب ایلوویرا، بڈھیاں بندیاں ساریاں دی پسند۔ اچھا۔ بڈھیاں وی لاندیاں۔ کی کردیاں نیں، کردے نیں؟ ایہہ جی بڈھیاں جیہڑیاں نیں، اوہ تے لاندیاں نیں سکن تے، کئی بندے وی شوق رکھدے نیں، آہ سیاہیاں سوہیاں جیہڑیاں پیندیاں نیں، رنگ کالا ہوندا ہے، ایہدیاں کریم شریم بنا کے، شیمپو جیہا بنا کے تے اوہ منہ تے وی ملدے نیں کئی لوک۔ بڑے فائدے نیں۔ بڑے فائدے، تے کئی لوک تے سر نوں وی لاندے نیں۔ آہ ساڈا پودینہ۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ، پودینہ وی چیک کرو جی۔ تے ایدھر ساڈا آہ ریحان ہے۔ ریحان کیہنوں کہندے نیں؟ ریحان جناب، اوہ جیہنوں اسیں پنجابی وچ نہیں کہندے، اوہ نیازبو۔ نیازبو۔ اچھا جی۔ اوہ اے تے ایہدا قہوہ وی بڑا پیارا ہوندا تے چٹنی وی بڑی پیاری ہوندی اے۔ آہ جیہڑے ویکھدے او نا پتے گھٹ نیں، ایہہ اساں استعمال کیتا ایہنوں۔ یعنی کہ قہوہ پی رہے او تسیں؟ جی، قہوہ پی رہے آں جی۔ اچھی گل اے۔ ایہہ جیہڑے پودے دیوار تے سجائے دے نیں، جی۔ ایہناں دا کی راز اے؟ ایہناں دا کوئی راز نہیں جی، ایہدے چ اسیں مٹی پائی اے، اچھی مٹی پائی اے، یعنی کہ میرے دی مٹی، تے وچ جناب اسیں دیسی گوہا پایا۔ اچھا۔ جانوراں دا گوبر، ٹھیک۔ اوہ پا کے پلانٹ لائے نیں۔ اپنی مدد آپ دے تحت اساں ایہناں چ سوراخ کڈھے نیں، کڈھ کے جناب پودے جیہڑے نیں ایہہ اساں بنا لئے نیں اپنی دیوار دا شنگار۔ یعنی کہ سجاوٹ، کچن گارڈن دی ڈیکوریشن۔ ڈیکوریشن، ایہہ ساڈا اپنا ویو بناتا اے۔ ہاں جی، ایہہ شوق اے ساڈا۔ ایہہ پودینہ وی اساں ٹنگ چھڑیا ایتھے۔ بڑی گل اے جی، ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ ایہہ سارے اس طرح، اک ایہہ ویکھو ہاں، ایہہ چقندر شریف نوں وی ایتھے اساں ٹنگ چھڑیا۔ ایہہ خود لایا جے کہ یا ایڈا ای لگا دا سی؟ جی، انج ایتھے اساں بی لایا سی جی اک۔ اچھا، اچھا۔ بی توں ای پلانٹ تیار کیتا۔ یعنی کہ خود ایتھے پھل لگ گیا۔ ایتھے ای ایہہ تیار ہو گیا تے اساں استعمال تے جیہڑا کرنا اے، اک نوں کرنا اے ٹور اے۔ ایہہ جی مولیاں۔ گونگلو مولیاں۔ ایہہ جی مولیاں۔ اچھا۔ تے آہ ساڈا اوریجنل اوہدا پودا اے سبز الاچی دا۔ ایہدی خوشبو تسیں چیک کرنی اے۔ ایہہ ویکھو جی خوشبو، خوشبو چیک کرو، واقعی الاچی اے۔ ہاں جی، واقعی الاچی جے آ، الاچی دا پودا اے، خود اگایا؟ ہاں جی، ایہہ الاچی دا پودا اسیں خود اگایا۔ تے فیر آہ ویکھو، آہ جیہڑا منے آ، ایہہ جناب green tea, lemon grass, green tea, سبز قہوہ جیہنوں کہیا جاندا اے۔ ایہہ میں منیا تاں میں کہ سردیاں دی آمد۔ سردی چ یعنی کہ استعمال کیتا اے۔ قہوہ زیادہ استعمال ہوندا اے۔ ایہہ ڈیلی پی رہے او تسیں؟ ہاں جی، ایہہ گاجراں اساں لائیاں نیں جی، ٹب چ ای لائیاں نیں ماشاءاللہ گاجراں۔ ٹھیک اے جی۔ ماشاءاللہ۔ ایہہ وی وڈیاں آپے ہون گیاں۔ ہاں جی، جدوں وڈیاں ہون گیاں فیر وکھاواں گے اپنے ویوراں نوں۔ ایہہ دھنیا وی لایا تے ایہہ پھل جیہڑے نا میں آپ گڈے نیں کہ ایتھوں پودے نکلن گے تے فیر اسیں پنیری ایہناں پھلاں دی فیر تیار کراں گے انشاءاللہ۔ ایہنوں کی کہندے نیں؟ ایہنوں اسیں نرسری مین تے کہندے آں جعفری پلانٹ، اونج پنجابی چ ایہنوں گٹا کہہ چھڈدے لوک۔ گٹا، یعنی کہ خود تیار کر رہے او۔ انشاءاللہ جی۔ آہ ویکھو، آہ گلوب جیہا کیسا اے۔ بڑی گل اے جی۔ ایہہ کی تسیں لایا؟ ایہہ ویکھو جی، بیک جی، ایہہ ویکھو، ایہہ ٹماٹر دے، ہاں جی، ایہہ ویکھو گے تے پتہ لگے، ایہہ وچ اگی اے گرین گرین جی، ایہہ والا، ایہہ ٹماٹر دے پودے ساڈے اگے نیں۔ ایہہ جیہڑے نیں گرین؟ ایہہ جیہڑے گاڑھے گرین نیں ٹماٹر دے پودے نیں، تے پرلی سائیڈ تے ساڈی مرچی دے پلانٹ اگن ڈئے نیں، اوہ وی بی فٹ پئے نیں ساڈے۔ بڑی گل اے۔ ایہہ پنیری لائی اے، شاپر کیوں چڑھایا اے؟ ایہہ ہیٹ واسطے شاپر چڑھایا اے کہ ایہدی ہیٹ پوری ہوئے، گرمی ایہدی پوری ہوئے، کیونکہ ٹمپریچر پورا ہوئے۔ ٹمپریچر پورا ہوئے، کیونکہ ہن ویکھو نا ٹھنڈ بڑی اے تے ٹھنڈ چ بی نہیں جمدے، تے ایہہ اے ایڈوانس طریقہ۔ کیا بات اے جی۔ تے فیر آہ، دیسی طریقہ۔ ہاں جی، آہ ساڈا موتیا تے آہ ساڈا جناب جیہنوں کہندے او، نام ہن میرے ذہن چوں نکل گیا۔ کی کہندے نیں شہراز علی؟ کیسر۔ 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 کیسر اے جی ایہہ۔ اچھا، اچھا، اچھا۔ ایہہ کیسر اوہ والا کیسر اے کہ جیہنوں زعفران لوک بولدے نیں۔ میں کیسر کہنا چاہ رہیا ہاں، پر ایہہ یعنی کہ زعفران۔ زعفران اے تے کیسر جیہڑا اوہ ساڈے پاک و ہند اے ایہدا نام۔ ایہہ تے بڑا یعنی کہ بڑی مہنگی آئٹم اے۔ ہاں جی، بہت ہی پیاری چیز اے۔ ایہنوں پھل لاندے نیں، پھلاں دا وی استعمال، فیر ایہدے تنیاں دا وی استعمال کریدا تے فیر ہور بڑی پیاری چیز۔ زعفران بنے گا۔ ہاں جی، ہور اک بڑی پیاری چیز اے، آؤ اودھروں ای تہانوں وکھائیے۔ اپنے کچن گارڈن دی جیہڑی ایس ٹائم کی آہندے نیں شوبھا اے نا۔ یعنی کہ ٹور اے جیہڑا سب توں ٹور جی، ٹور۔ اوہ کی اے؟ اونج تے میں جناب آہ ساگ وی لایا، پچھیترا ایہہ ساگ ہوئے گا میرا تے انشاءاللہ ایہہ توں ساگ وی کھانے آں اسیں۔ ایہہ دیسی اے؟ دیسی جی، بالکل دیسی۔ تے ماشاءاللہ۔ ایہہ ویکھو جی، ٹب دے وچ اسیں جناب اپنی پالک لائی اے تے اج میرے بچیاں نے ایتھوں اینی کو کٹی وی اے۔ یعنی اسیں جناب ایہہ وی استعمال لو جناب، دیسی جناب سبزیاں تیار ہو گئیاں نیں امتیاز بھائی دیاں۔ ایہہ وا جناب اسیں لائی آ اوہ والی میتھری۔ میتھری۔ تے میرے گارڈن دی سب توں پیاری تے سوہنی ستھری چیز تے جیہدی اوہدی جان اے۔ ہاں۔ اوہ جناب میرے کول الحمدللہ ایہہ پپیتا۔ بڑی گل اے جی، پپیتا چیک کرو جی۔ ماشاءاللہ، ایہدا پھل چیک کرو کہ یار ایہہ پکا نہیں، میرا تے دل کردا میں لاہ لاں ہنے تے کھا لاں جناب ایہناں نوں لاہ کے۔ ایہہ ہے ہے۔ لاہ کھا نہ لئیے ایہناں نوں۔ نہیں جی، ایہہ پیلا ہوئے گا نا، تے فیر انشاءاللہ تہانوں دعوت دیواں گے، فیر تہانوں کہواں گے۔ کہ کنی کو دیر تک پک جانا جی؟ ایہہ جی، جے تے ایہدے نال کریے زیادتی، تے فیر ایہنوں مصالحہ وی لوک لا کے پکا دیندے نیں۔ تے جے ایہنوں قدرت دے نظام تے چھڈ دئیے، تے فیر ایتھے ای پیلا ہوئے گا تے ایہدا سواد وی ہور ہوئے گا۔ یعنی کہ ایتھے ای پکے گا۔ ایتھے ای پکے گا، جیویں آہندے نیں ٹبکے دا امب۔ ٹبکے دا امب اوہنوں کہندے نیں جیہڑا امب ٹبکدا، اتوں پک کے ڈگدا۔ ڈگ گیا تے ٹبک گیا، پک کے اوہدا سواد ہور، تے جے کوئی پیٹی دے وچ مصالحہ لا لے، اوہدا مزہ ہور۔ ایہہ قدرتی ٹیسٹ آئے گا ایہدا۔ قدرتی ٹیسٹ انشاءاللہ ضرور تہانوں کھواواں۔ ہن کنے کو دناں تک ایہہ پکنا اے؟ ایہہ نئیں ٹائم جی سردیاں کڈھ جانیاں نیں۔ ایہدا فروٹ ہائیبرڈ ورائٹی اے، ایہہ ایڈا موٹا فروٹ ہوئے گا، یعنی کہ اک دانہ تقریباً کلو، سوا کلو دا ہوئے گا۔ تے ہلے تے تقریباً ادھا کلو ای اے نا۔ ہاں، تقریباً۔ ادھا کلو یا ڈیڑھ پا دا ہوئے گا۔ یعنی کہ کلو دا ہوئے گا۔ ہلے ڈبل ہونا ایہنے۔ ایہنے ڈبل ہونا۔ ہلے ڈبل ہونا ایہنے۔ ماشاءاللہ جی۔ ویکھ لو دوستو، تسیں امتیاز بھائی دیاں سنیاں نیں گلاں جناب، تے نال جناب اوہناں دا کچن گارڈن دا وزٹ کیتا اے، سیر کیتی اے، کنا مزہ آیا۔ امید کرنے آں ضرور مزہ آیا ہوئے گا تہانوں۔ تے جناب مزید تسیں انج دے ٹپس لینے نیں نا، تے اوہ تسیں ایہناں دے چینل تے وی جا سکدے او، ایہناں the channel وی ہے جی۔ ٹھیک اے جی، تے اگلی ویڈیو انشاءاللہ ہوئے گی ملاقات۔ ہن جی نھیرا وی ہون ڈیا، اذان مغرب دی ہو گئی اے، جا کے نماز پڑھیے۔ تسیں وی نماز پڑھو تے سانوں رکھو دعاواں چ یاد۔ اپنا تے اپنے پیاریاں دا رکھنا خیال، ماں باپ دی کرنی اے سیوا تے نماز ضرور پڑھنی اے۔ تے اسیں وی چلیے نماز پڑھن ہن دوستو، فیر ہوئے گی ملاقات انشاءاللہ فیر۔ اوکے، اللہ حافظ۔